کلام ہیر سید وارث شاہ۔ رانجھا اپنی بھرجائی دے نال مخاطب اے۔ جدوں اوہنوں بھابی نے طعنے تے مہنے مارے تے رانجھا اگوں اوہنوں جواب دیندا اے۔ انشاءاللہ ایہہ ساری کتاب جیہڑی بابا جی وارث شاہ دا کلام ہیر وارث شاہ، اس شعراں دی صورت وچ پڑھ کے اسی اس چینل تے دیاں گے۔ تسی اس چینل نوں سبسکرائب کر کے نال بیل آئیکن نوں دبا لو تاکہ ویڈیو جیہڑیاں نویاں نیں اوہناں دا نوٹیفکیشن سب توں پہلاں تہاڈے تک پہنچ سکے۔ تو سرکار فرماندے نیں، بھل گئیاں وڈیاں آن ویہڑے، سانوں بخش لے ڈاریے واسطہ ای۔ ہتھوں تیریوں دیس میں چھڈ جاساں۔ ہو رکھ لے ہنساریے واسطہ ای۔ دن رات توں ظلم تے لک بدھا، مڑی روپ سنگاریے واسطہ ای۔ نال حسن دے پھریں گمان لدی۔ ہو سمجھ مست ہنکاریے واسطہ ای۔ کدی کسے دے نال نہ گل کریں، کبر والیے ماریے واسطہ ای۔ وارث شاہ نوں مار نہ بھاگ بھریے۔ ہو آنی منس دی پیاریے واسطہ ای۔ تو دوستو، ایہہ سی رانجھے دی بھرجائی دے نال گل۔ رانجھا کون اے؟ رانجھا جسم اے، ہیر روح اے۔ ایہہ جیہڑیاں بھابیاں تے انگ ساک، ایہہ اوہ نیں جنہاں دے نال ایہدا پیوند اے، جنہاں دے نال ایہہ ساری زندگی عیش و عشرت دے وچ کڈھ دیندا اے۔ اصل دے وچ جیہڑی اوہ گل اے، اوہ روح تے جسم دی اے۔ تو اسے طرح اسی انشاءاللہ روٹین دے نال ایہہ کلام سارا تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ ایہہ ویڈیو نوں سن کے لائک تے شیئر جیہڑا ہے اوہ لازمی کرنا ہے۔ شکریہ۔ السلام علیکم۔